سی کری ملتان کھن ونجی جمال اللہ دے روزے تے لکھا کھڑی ان جان آریت کے بحافظ سپرد دو، ان جان آریت کے بحافظ سپرد دو، روزے رخش ببینم و تسلیم وے کنم، یا جند جیڑی میں لکئی ودا یار دی گھنڈ کھلاوی کتے چئی ودا، خالی ہاتھ گھنڈ کھلاوی چسکا ہے مائی جند جیڑی سینے وچ چئی ودا، ماہی دی گھنڈ کھلاوی کتے لکئی ودا، دل بردا گھنڈ لاور تھی سے اساڈا ویل گنم، سر میں نے جنا پچی اکھاں تو لہائیے اتے جڑتے دید گنبد نال ٹکرائیے جند اٹھائی نظرانہ یار دا تھائی، میرے مرشد حسین کوئی ہاتھ دل وچ آئیے ایک باری بل پھیرا پئی ہوں اتے رج رج آخر لئی، اشا پڑھتے یاری دا گرمی لے قافلہ چل پے اٹھ ٹر پن ساری رات پوجے لگائیے، صبح دی بات جڑے ویلے فرمائیے منزل اوہا نظر آئی، ول یاری گزار بھی رات روانگی کھائیے والی منظر ایہا پیش آئیے، جنا تیسری رات سرکار پر پھٹائیے جہاں حکا ول نظر آئیے، زبان خرید بول پئیے دل نہ کر ارمان، مرشد فرید درانی مخدوم ولایت شاہ اچ والے کو مخدوم جہانے دے پوترے کو مظہر فرید سیندا فرمیندے دل نہ کر ارمان جو دل بر دروہ کی تو سے، دل نہ کر ارمان جو دل بر دروہ کی تو سے، روہی ریگستان وہ راول رول گیو سے، مت سمجھے جو بنائیں دے طرفوں جنگل ویرانے نانا سونے دا دکھایا ہویا نشان، سر میں نے چھڑائی ہونی اگوں بھی ہے کچھ بک تس موت، بک تس موت ملیم مہمانی، اسرائیل شب شابانی بھیجم کیچ دخان لکھ الحمد پڑھو، بک تس موت ملیم مہمانی، اسرائیل شب شابانی بھیجم کیچ دخان لکھ الحمد پڑھو سے، ابو فرمین آس پیاس دا آب نچوجم، آس پیاس دا آب نچوجم، ریت تتی دی مرہم جوجم، چھتری دھوپ والی کان راہی کیچ تھیو، فرمایا میرا تعارف ہی کر گیا، یہ تو میری منزل سنی میرا تعارف بھی کر، میں ہاں کون جان محل وچ تیرے بنگلے وچ میرا جمنا تھے، جیندے اگوار جبریل برہیں دہا، جیندے تینگے اسرافیل جھوٹیں دہا، جیندی چکی کڑب میکائیل دے ہاتھ لویں دہا، جانم محل وچ لجھم جل وچ پر یار ملم مارو تھل وچ، جانم محل وچ لجھم جل وچ یار ملم مارو تھل وچ، قدرت تو قربان کتھ کتھ قدم لٹو، میرے قدمے دا مقام دیکھ میری عزت احترام دے، قدرت تو قربان کتھ کتھ قدم لٹو سے، جڑا عرش تے جوڑے دسائی کھڑے حسین ہوں دے مونڈے تے دلانگ ول، ایک باری قدم کے عرش دے سوار تے، ایک باری ول نوبت سیا تتی ریت دے جھلدار تے، قدرت تو قربان کتھ کتھ قدم لٹو سے، پر اے نہ سمجھی جو نکھڑ گیو سے یا رول مویو سے، نانا سید خان پنل ولایا، سید خان پنل ولایا، وقت اخیری آگل لایا، پیت دشان سنیان تھی ہم بغل ستو، پیت دشان سنیان تھی ہم بغل ستو سے، مت سمجھو فرید پاک دا دیوان حجت علیہ دے،
نانا جو کچھ کامل دی زبان کو رب الوئی رہندے مدنی نال تصدیق ہی فرمائی آخ کتوں دا انجام ہا کت وسدا خیر الانام ہا کتھا ہے مسئلہ باقام ہا کہ ہم بغل فتو سے مشکات المصابیح سرکار جو عالم نور مجسم دی پاک زبان دی شہادت کہ ام المومنین سلطانہ سر سلطان دی شہادت ام المومنین نا دی جدا ام سلمہ ہے وہ فرمیندے جیڑی رات مرشد کر وہ بلا دے میدان ہا مدنی رلے آپ دا مہمان او کیا بی بی سلمہ بی بی مدینے دی باشندہ آج محرم دا دی ہاں وقت جمعہ دے دے وسا ہنجھوندا می میں حیران ہم میرا مولا ہنج مک دی کیوں نہیں یہ میری تار ہنجھوندی رک دی کیوں نہیں میں دل سوچن موج کو بھی یوں ہاں انہیں ہنجھوں کو رکواؤں ہاں انہیں کوئی سونا علاج بناؤں دل دی موج نیویں دی ارک گلاب نہ نہیں دی موج گل سرخ نال نہ گل کند نال جو کرے جے منہ دا رخ دل بند نال لکھا الخلیل شفاء العلیل جا دیدار ملدے خلیل دا دکھ تریا ویندے علیل دا سوچ میں تریا او جڑی دی جاکھی مدنی بیٹھے انہاں کی کو بوسا دے آواں یا منہ اٹھائی ون مٹاواں نبی جی مستور کنے ٹر گئیاں زوجائے حضور کنے ٹر گئیاں ام سلمہ بی بی دے قدمے جدا حاضر پئیاں میں کیا دہدی پئیاں پر میں نے میرے ہنجھوں دا ٹپکار ہاں پر اتھا ہنجھوں دا لسکار ہاں میرے ہنجھوں پریمے سٹے جہاں اتھ نہرا جانے جہاں کیوں روگی جگ دی امری مصطفیٰ دی مستور کیوں روگی اجڑی بھی کیوں نہ رو قدر آئے تو رسول اللہ انہیں میں کو نیند تھوڑی دی رہی ہے عربی زیارتان کر رہی میں چھڑی اماں جے کو عربی دا دیدار ہوئے ان دے منہ چ لکھ مسکار ہوئے بی بی آجے جڑے رنگ میں لکھن جے تو بھی دیکھ پاویں ہا ساری عمر رج نہ کھاویں ہا کدا ہنجھنا سکاویں ہا انہیں دکھی اماں فرمائے قدر آئے تو رسول اللہ وعلا راسہی ولحیتہی تراب میں جو لکھیں واللہ دے زلفے دے کی گرد مبارک ہے محبوب دے داہی اقدر سے غبار شریف میں بوسے دے زلفے کو رو کے پوچھیں خیر کا ہے میرا کملی والا تیرے واللہ دے زلفے کہیں غبار ہے سرکار دی لہی اقدر سے کہیں گرد شریف ہے حضور نے کفر میں دلڑی بی بی قد شہد تو قتل الحسین آنے پا ہن جو میں تشریف لئی امدا ہاتھ نال بچا کربلا ذبح کرائی میں اس ویلے تیرے کول جو میں تشریف لئی امدا ہاتھ نال بچا کربلا خود ذبح کرائی امدا معلوم ہوندے دل نہ کر ارمان متا سمجھے کربلا کا میدان ہاں یا جنگل ویران ہاں جن کی خاطر سب کچھ دکھی جو وچ مہمان سید خان کنل ول آیا وقت آخری ول لایا ایک دشان سنیان تھی ہم محبوب کریم تیجھی رات فرمائے نے رضائے کبریا میں ہے اصا راضیوں او راضی جی سرکار اگا ٹورین پیچھا وال نہیں مڑے چند قدم دے بعد سرکار مکے گھر پہنچے محبوب دا مکے جھلک دکھاون ہاں سرکار دا مکے وچ قدم پاون ہاں کعبے دا وجد وچ آون ہاں کعبہ دے جا کا بدل مصطفیٰ اے جگر بند مدنی مصطفیٰ دا جگر گوشا احمد مجتبیٰ دا تیرے آون اور فخر جوڑ پہ بیت اللہ دا تیرے نانے کریم میں کو جدئی فرمائی ہے میں کو وردی کالی وٹاونی پئی ہے جی تیرا ول آون تھی سے میرا شبد پوشاکاں پاون تھی
سارے رنگ بچا چھڑے سا میں اپنے جشن منا چھڑے سا وہ نشیرے بھی میں دل کو بھلا چھڑے سا سر میں نے یا بیت ربی میرے اللہ دا گھرا نمی آیا تین جھوک لاون کیتے جے کنانے دا موہد جان تے آیا مکلاون نہ میری مدینے وچ جا ہے نہ مکے وچ چکر دی نگاہ ہے اساں اونچا جھوک لاون جتھاں ساڈے وسن دی جا او کئی جاہ قبلہ مکے نہیں ٹکدا مدینے نہیں ٹکدا تے تیری جا انتخاب کیتی فرمانے جڑی قادر اگلو پسند فرمائیے نانے بلوتنے والے بھی دسوائیے سکو اجاؤں حجا دی یاد آمدی پئی ہوں جی قبلہ کوئی نشانی ہوگی فرمانے جت کرل کنڈا بوئی ڈھیرے اوتھے درد مزا دے دیرے پانی دی راہ نہ ہو سے جت اصلوں راہ دی واہ نہ ہو سے جیری جاہ مونڈوں جاہ نہ ہو سے اونکنو باہروں سادی نگاہ نہ ہو سے سرکار ایک مہینہ چند دہاڑے ادھورا مہینہ شعبان دا بھی مکے وچ پورا مہینہ رمضان دا بھی مکے وچ جدوں عید فطر محبوب ادا فرمائیے خطیں کوفیاں دے ہاتھ چا مکائیے لکھ دیں گے اپنا رسول اللہ دل بند محمد مصطفیٰ دا اے پتر امام الاولیاء دا اصل گھیرے یزید آ چکوں تے کنانے دے روزے دا واسطہ پا چکوں جلدی رول دے تے آون دی کر ساڈی لاج اپنے گل وچ پاون دی کر تایا سکنے نہیں آونا اصل معاشرے چ دکھ تیرے نامے کو سناونا کہ بلا ساڈا پیشوا سکنے آیا نا سکو ظالم دے ہتھوں راہ پر بچایا نا کہیں وچ کوئی حجت کہیں وچ کوئی واسطہ 360 خط مار کے بھجوا چھوڑیا محبوب نے وعدے حق نال سر کو جھکا چھوڑیا ارادہ ظاہر کیتا کوٹ کوفے دا سارا مدینہ مکہ جمع تھی آیا عبداللہ بن عمر عبداللہ بن زبیر عبداللہ بن مسعود سب نے عرضیاں کیتاں پر محبوب نے پوریاں نہیں کیا جڑے ویلے چھیکڑی عبداللہ بن عباس پیش تھی دے آگے کبلا یاد عرضی دا حکم امبر راجو نے سنو ابھی ہے چاچا شخص دا ابے دی جا ہے جب میں میری کرم دی نگاہ ہے میرا بابا چاچا علی مرتضی دا میں چاچا لگدا تائیں شہنشاہ دا میرے اتنے منت لا چا ارادہ کوفے دا ختم فرما چا سر میں نے کیوں صحیح سر میں نے قبلہ انی اراکا مقتولا فی اہلے کا نگاہ تھی بھیجا بن تیرا قدم کوفے دی ویجلے سے بنا کمبے دے تیری گردن کٹی آخر میں نے پھر کیا تھی پوسے کہ کوئی علم نہیں غریب نوازا پھر لہو دی چونبڑی یار ہی رہ دی کھان سر دی کے فرید جو یار ملے تاری سستا جان کیا تھا جو گردن کٹی پوسے میں خوش دو تک گھنڈ لہی پوسے تیرے خنجر دا دل سے آمن تھی سے دل بردن نکاب لہاون یہ عبداللہ بن عباس عرض سنایا محبوب اسلو منی جانے چھیکڑ عرض کی تھی گل کپڑا پا کے عرض کی تھی ہر منت میں تلا چا پہلے چند روز کوئی نوکر بھجوا چا مشک بن حضور فرمانے جب بخرا جوڑے قادر سردار دا اس کم نہیں کہیں تابیدار دا جڑا حکم ہوئے عربی دے خاندان کیتے وہ نہیں سکتا زیور دربان کی جے تو آدر کریں گی تیرے حکم دی عزت کریں گا پر کچھ میں اپنی بھی منویں گا اتنی چاچا منت لا چا میرے پسند تھے بندے کو قبول فرما چا فرمانے ہوئے چلو کچھ تو کرم کر میں نے نوکر سنو نہ بھیجے سا خادمے کے منزل میں نہ پیسا وائد جے کر بھیجے سا جگر گوشا اپنا پٹھے سا چاچے عقیل دے دل بند فرزند مسلم کو عرض کر احسانے اتنی بھی تیرے مہربانی دا فیضانے اتنی منت لا جا پہلے سیدنا مسلم کو بھجوا جا خبریں دال میں جا رکھوا جا
سرکار مشکدن فرمائن تیری لکھ تقدیر ایک پاسے پر یار دی تحریر ماشاءاللہ تھوڑا حکم سے رکھ فرمائن یا اخی مسلم جی میرا کریم فرمائن مشورے دی گال ہے جے کر تو راضی ہو پویں میں تے کو نکھیر کے روانہ فرما چھوڑا تے کو اگوں اگوں بھجوا چھوڑا فرمائن جے دال مشورے تے ہے تیرا نکھڑ دل کریں دانی کوئی وجود تک رو دل آنکھیں دانی جے آڈر سلطانی تا غلام سر چکیں دانی تیرا حکم میرے واسطے فرض عین ہو سے تیری رضا وچ رضا رب الکونین ہو سے سر میں نے میرا ارادہ ہی ہے میرے مولا دا ارادہ بھی ہے ہن تیری مرضی اٹھ کے اکھاں کو بارش جھوندی ادا کھڑے کریم اريد وصالك وتريد هجري فاترك ما اريد لما تريد میرا ارادہ ہے رل نبھاون دا سائیں دا منشا نکھیر تے تراون دا میں تو آدر جو حضور فرمیسن غلام قیامت سر نہ پر ایک کرم فرماؤ ہا غلام کو اتنی سرفراز کراؤ ہا اور میں نے حکم کرو پھر میں نے قبلہ میرا دل چاہ دے جینے بنر پھر تیری ذات دا میری روانگی ہوئے کر فرمانے ہو کی سر میں نے تے کو حکم وسمرات دا آدھار قادر دی ذات دا